جنہ دی جماعت کہندی ہے کہ اسی نبی پاک نو پہچان لیا کس طرح. حضرت جن جڑے نے جنہ دی جماعت جیڑی ہے وہ اس بات دی تصدیق کر رہی ہے کہ موسیٰ علیہ السلام کو جڑیاں موسیٰ علیہ السلام تو بات پہلے کتاباں آئیاں نے یہ قرآن انہاں دی تصدیق کرتا ہے. اللہ اکبر. جڑے جن نے اے پہچان گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم آخ دینے ہے جڑی کتاب ہدایت والی ہے سیدھا رستہ دکھلاندی ہے. اے دیکھ جنہ دا دوسرا تذکرہ دوسرے مقام تے کہ جن نبی پاک دی حیثیت نو سمجھ گئے نے اللہ دی ربوبیت نو سمجھ گئے نے آخ دینے قل اوحی الی انہ استمع نفر من الجن. جنہ دا تذکرہ ہو رہا ہے کہ جنہ نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پہچان لیا آقا دا مقام سمجھ لیا اور قرآن نو سمجھ کے تے ایمان لے آ رہے نے. یہ سورت دا نام سورت جن نے 29واں پارا جا کے کار کھول کے پڑھ لی ان دا ترجمہ. اللہ فرماتے ہیں قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا يهدي الى الرشد فآمنا به ولن نشرك بربنا احدا وَأَنَّهُ تَعَالَى جَدُّ رَبِّنَا مَا اتَّخَذَ صَاحِبَةً وَلَا وَلَدًا. یہ جنہ دی جماعت اقرار کر دی ہے کہ اللہ وحدہ لا شریک ہے. اے جڑی کتاب نازل ہوئی ہے اے حق دی کتاب ہے. جن اقرار کر دینے کہ اللہ دی اولاد کوئی نہیں اللہ دی بیوی کوئی نہیں. اللہ اکبر. میں دس اے رہا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم پہچان گئے نے جن بھی پہچان گئے نے. میرے نبی دا مقام پہاڑا نے بھی سمجھ لیا ہے. غار ہرا پتہ نا جتھے قرآن پاک پہلی سورت پہلی آیات نازل ہوئی ہے اس پہاڑی دا نام ہے ہرا. اس مقام تے میرے نبی صلی اللہ علیہ وسلم کھڑے نے. مسلم شریف دی حدیث ہے آقا علیہ السلام اس مقام تے کھڑے نے تے پہاڑی ہلنا شروع ہو جاتی ہے. آقا علیہ السلام پہاڑی نال مخاطب ہوندے نے. آقا فرماندے نے اے ہیرا تو کیوں ہل دی پئی ہے کی وجہ. آقا علیہ السلام پہاڑی نال خطاب کر دینے اور آقا علیہ السلام دے نال اس پہاڑی تے کڑے کڑے ساتھی نال نے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی میرے نبی نال موجود نے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی میرے آقا دے نال موجود نے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہاں دا بڑا مقام تے بڑی شان ہے. ایک کوئی پچھلے دنوں دی اندر کوئی بدتمیز بدماش آدمی انہیں سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دے بارے گستاخی کیتی ہے. حیدرآباد دے اندر کراچی شہر دے وچ حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دے خاکے بنائے نے. اس بدتمیز کافر بندے نے بے ایمان نے سیدنا عمر دی شان دی اندر گستاخی کیتی ہے. اسی وقت حکمرانہ دی اگے اپیل کران گے ایسے ظالم بدماش آدمی نو سزا دینی چاہیے جڑا خلفائے راشدین دی توہین کرتا ہے. اللہ اکبر. میں دس رہا ہیرا پہاڑی تے جناب عمر رضی اللہ تعالی عنہ بھی موجود نے. حضرت عثمان بھی موجود نے. حضرت علی المرتضی بھی موجود نے.
حضرت طلحہ بھی موجود نے، حضرت زبیر بھی موجود نے، حضرت سعد بھی موجود نے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس ہیرا پہاڑی تے موجود نے۔ فتحرک، اے جڑی پہاڑی اے حرکت کرنا شروع کر دیندی ہے، ہلنا شروع کر دیندی ہے۔ آقا فرماندے نے اس کن ہیرا اے رک جا، اے پہاڑی رک جا۔ میرے آقا نے پہاڑی نال خطاب لمبا چوڑا نہیں کیتا، آقا فرماندے نے رک جا، صرف ایک دفعہ فرمایا تے پہاڑی ہلنا رک گئی ہے۔ میرے نبی دا مقام، میرے نبی دی شان، اے پہاڑیاں بھی جان گئیاں نے۔ اللہ اکبر، ہے احد پہاڑ تیری قسمت دے کیا کہنے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو کوئی خاص مسئلہ ہوندا یا کوئی بات سوچنی ہوندی، اللہ دے پاک پیغمبر احد پہاڑ والے چلے جاندے۔ میرے نبی دا مقام احد پہاڑ بھی جاندا سی۔ بڑی مشہور حدیث ہے کہ صحابہ دے نال آقا احد پہاڑ تے موجود نے، ابو بکر نال لے، عثمان نال لے، علی حضرت عمر نال نے، آقا علیہ السلام احد پہاڑ تے نے۔ یہی معاملہ کہ احد پہاڑ ہلنا شروع ہو جاندہ ہے، آقا فرماندے نے احد رک جا، تینوں پتہ نہیں آج تیرے اوپر ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے، دو شہید کھڑے ہیں۔ رک جاندہ ہے، پہاڑ ہلنا رک جاندہ ہے۔ میرے نبی دی گل سن کے اینا ادب کردا، میرے نبی دا مقام انہوں نے سمجھ لیا۔ اللہ فرماندے نے یا ایوہ النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ اے دیکھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مقام، اے پہاڑ بھی جان دینے، اے جنہ نے بھی میرے نبی دے مقام نو سمجھ لیا ہے، اے فرشتے بھی میرے نبی دے مقام نو، میرے نبی دی شان نو پہچان لیا ہے۔ اے دیکھ ایک اور غزوہ احزاب ہے، اے خندق کھود رہے نے میرے صحابہ، میرے نبی دے صحابہ ایک خندق کھودے، ایک پتھر جڑا وہ ٹوٹدا ہی نہیں۔ نبی پاک دے کول صحابہ مل کے آ جاندے نے، آ کے آخدے نے اللہ دے محبوب پیغمبر جی صلی اللہ علیہ وسلم، اے ساڈے کول ایک جڑا پہاڑ دا ٹکڑا یہ ٹوٹدا نہیں۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ نے 3 دن ہو گئے نے کچھ کھادا بھی نہیں ہے۔ اللہ دے محبوب پیغمبر دے کول جدو صحابہ آئے نے، صحابہ عرض کردے نے، صحابہ اس حدیث دے راوی نے کہ آقا جدو اس خندق چو اتر دے نے تے جدو آپ نے تھلے نیچے اترے نے تے صحابہ تک دے نے، آقا علیہ السلام نے 3 پتھر بننے ہوئے نے، اپنے پیڑ تے پتھر بننے نے تے کندال دے نال میرے آقا نے پتھر تے ماری کندال، وہ پتھر میرے نبی نو پہچان دا ہے تے پتھر جیڑا ریزہ ریزہ ہو جاندہ ہے۔ میرے نبی دی شان، میرے نبی دا مقام جنات سمجھ گئے، میرے نبی دی شان و شوکت جنات سمجھ گئے، فرشتے سمجھ گئے، اے پہاڑ سمجھ گئے نے، ذرات سمجھ گئے نے، میرے نبی دا مقام ذرات سمجھ دے نے۔ نہیں سمجھیا تے مسلمان نہیں سمجھدا، میرے نبی دا مقام نہیں سمجھیا تے مسلمان نہیں سمجھ رہا، میرے نبی دا شان، میرے نبی دا مقام نہیں سمجھدا تے مسلمان نہیں سمجھدا۔ میرے نبی نے سانو والدہ چھڑیا ہے کنگھی کس طرح پھیرنی ہے، میرے نبی نے سانو دا چھڑیا ہے کپڑے کس طرح پہننے نے، میرے نبی نے دا چھڑیا ہے نماز کس طرح ادا کرنی ہے، میرے نبی نے دا چھڑیا ہے واش روم چ کس طرح جانا ہے تے کی پڑھنا ہے، میرے نبی نے دا چھڑیا ہے واش روم چ جدو باہر آنا ہے کس طریقے نال پیر
پیر باہر پہلو رکھنا تے کی پڑھنا. میرے نبی نے دس چھڑیا وضو کس طریقے نال کرنا, وضو تو پہلے کی پڑھنا, وضو تو بعد کی پڑھنا. میرے نبی نے ہر ادا سمجھا دیتی ہے امت نو, پر امت سمجھ دی نہیں ہے. اللہ اکبر. آتے رو دسا کہ میرے نبی دا ادب, میرے نبی نو سمجھیا, میرے نبی دا مقام سمجھ گئے نے تے اے درخت بھی سمجھ دے نے. آقا علیہ السلام صحابہ دے نال نے تے آقا علیہ السلام قضاء حاجت دی ضرورت پیش آ جاتی ہے. آقا کہندے نے اے میرے ساتھیو ذرا ٹھہر جاؤ, میں قضاء حاجت واسطے جانا چاہ رہا. آقا تک دے نے صحرا ہی صحرا ہے, کوئی درخت نظر نہیں آندا, دور دو درخت نظر آئے نے. میرے آقا علیہ السلام ایک درخت دے کول جاندے نے, جا کے درخت دی ٹانی پکڑ دے نے تے پکڑ کے آخدے نے اللہ دے حکم نال میرے نال چل پے. اے درخت میرے نبی دا مقام سمجھ آندا ہے, اے درخت میرے آقا نال چل پیندا ہے. دوسرے درخت کول جاندے نے, میرے آقا فرماندے نے اے درخت اللہ دے آرڈر نال میرے نال چل پے. اے درخت بھی میرے نبی دا مقام سمجھ آندا ہے, میرے نبی نال چل پیندا ہے. آقا علیہ السلام دونوں درخت قریب کر دے نے, قضاء حاجت تو فارغ ہوندے نے. دسن دا مقصد ہے کہ آقا علیہ السلام دا مقام اے درخت دیاں ٹانیاں بھی سمجھ دیا نے. اللہ اکبر. میرے نبی دا مقام دے کنا, میرے نبی دی شان خود رب قرآن دی اندر بیان فرما رہا ہے. اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی ہے. آقا علیہ السلام مسجد نبوی جو خطبہ ارشاد فرماندے نے. آقا ایک سکے تنے دے نال کھڑے ہو کے سہارا لے کے خطبہ ارشاد فرماندے نے. حدیث دی اندر موجود ہے, آقا دی خدمت دی اندر ایک بی بی عورت آئی ہے, آ کے عرض کر دی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جی, میں ایک ممبر تیار کیتا ہے, وہ تواڈی خدمت دے اندر تحفہ دینا چاہنی ہاں. بی بی عورت نے تحفہ پیش کیتا ہے, ممبر رسول, ممبر جیڑا جمعے تے خطبہ دین واسطے آقا دی خدمت جو تحفے دے طور تے پیش کیتا ہے. آقا علیہ السلام جدو ممبر تے چڑھے نے خطبہ ارشاد فرمان واسطے, تے او جڑا سکا تنا ہے, محبت دیکھو کنی ہے, میرے نبی دے مقام نو سمجھدا ہے, میرے نبی دی شان نو سمجھدا ہے. آقا خطبہ ارشاد کرن واسطے ممبر تے تشریف لے آئے نے, تے او جڑا سکا تنا ہے جندے کول کھڑے ہو کے اوندے تے ہاتھ مبارک رکھ کے خطبہ ارشاد فرماندے. تے او جڑا سکا تنا ہے, او جدائی تھوڑی جی جدائی ہوئی ہے, تے او رونا شروع ہو جاندا ہے. اس طرح روندا ہے جی میں اونٹ رو رہا ہے. آقا محسوس کر دے نے آواز کتھوں آ رہی رون دی. جدو ویکھیا کہ اے سکا تنا اے رو رہا ہے, میرے نبی دی محبت دی اندر, میرے نبی دا مقام, میرے نبی دی شان مسجد نبوی دی اندر سکا تنا درخت دا جڑا گڈیا ہے وہ بھی پہچاندا ہے. انسان کو بھی میرے نبی دی شان پہچان, میرے نبی کس مقصد واسطے دنیا تے آئے نے. میرے نبی آئے
اس وقت دنیا تے کی ہو رہا سی تے آ کے پیغام کی دیتا ہے. اج دا میرا مضمون ہے کہ نبی علیہ السلام دی شان دیکھ, میرے نبی نو پہچان, میرے نبی دا مقام پہچان. اللہ اکبر. اس کا تنا محبت دے اندر روندا ہے. آقا علیہ السلام فرماندے نے اس تنے نو ایتھوں اکھاڑ کے زمین دا کڑا کھود کے اندے چ دفن کر دو. کیوں؟ آقا فرماندے نے اگر انہوں دفن نہ کیتا تے روندا ہی رہے گا. اے دیکھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دی اندر کنا اس تنے دے نال, کنی اس تنے نو میرے نبی نال محبت ہے. اے دیکھ پتھراں دے ذرات میرے نبی نال محبت کرتے نے, میرے نبی دا مقام سمجھ گئے نے. جنہاں نے گواہی دے دیتی ہے, فرشتے میرے نبی تے درود پڑھتے نے. نسبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم, نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے. نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے. جس کو نسبت نہیں, جس کو نسبت نہیں, اس کی بخشش نہیں. خود خدا نے نبی سے یہ فرما دیا, خود خدا نے نبی سے یہ فرما دیا, جو تمہارا نہیں وہ ہمارا نہیں. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن ایک انصاری دے باغ دے اندر داخل ہوئے نے. آقا علیہ السلام جدو باغ چ داخل ہوئے نے, ایک اونٹ جیڑا نبی پاک نو دیکھ کے تے رونا شروع کر دیندا. آقا علیہ السلام اس اونٹ کول جاندے نے, جا کے ہاتھ پھیر دے نے. اونٹ اپنی زبان چ شکایت لگاندا ہے. آقا علیہ السلام پوچھ دے نے اس اونٹ دا مالک کون ہے؟ وہ انصاری صحابی آیا, کہنے لگا جی اللہ دے حضور میں اس اونٹ دا مالک ہاں. آقا فرماندے نے تو ڈردا کیوں نہیں؟ اس اے جڑے 4 پاؤں 4 لتاں والا جانور ہے, اے اللہ نے اگر تینوں اندہ مالک بنا دیتا ہے تے اس اللہ کو ڈر جا, ڈر جا. تو اندے تے ظلم زیادہ کرتا ہے, اندے تے وزن زیادہ پانا ہے, اینوں تو زیادہ تھکا دینا ہے, اے تیریاں شکایتاں لگا رہے ہیں. دسن دا مقصد ہے آقا علیہ السلام دا مقام, آقا علیہ السلام دی پہچان جنہاں نے بھی کر لئی, پتھراں نے بھی کر لئی. آقا علیہ السلام دی پہچان درختاں نے بھی کر لئی. آقا علیہ السلام دی پہچان جانوراں بھی کر لئی. نہیں پہچانتے انسان تینوں نہیں آئی. اللہ اکبر. اللہ کے دعا ہے کہ اللہ سانو صحیح کتاب و سنت عمل کرنے والا بنائے. نبی علیہ السلام دا جتھے روزہ ہے اللہ کروڑاں ساڑی طرف ہوتا درود و سلام دیاں بارشاہ نازل فرما. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.